رشدہ رشد و ہدایت دا من قبل اس کے کہ آپ اج دنیا تے آئے نہیں سن آن تو پہلے اللہ نے حضرت سیدنا ابراہیم نبی نو رشد و ہدایت دا پیکر بنایا سے وَكُنَّا بِهِ عَالِمِينَ اج عالمین دنیا تے اج نہیں سی آئے۔ حضرت آدم نبی تو لے کے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تک جتنے انبیاء آئے، جتنے رسولان عظام آئے، ہر نبی، ہر رسول، ہر پیغمبر رشد و ہدایت دا پیکر بن کے ہی آیا ہے۔ لیکن چند ایک دے بارے اللہ نے ایک کیوں آکھیا کہ فلاں نبی بھی رشد و ہدایت دا پیکر بن کے آیا، ابراہیم بھی رشد و ہدایت دا پیکر بن کے، اس دی وجہ کہ موسیٰ نبی بھی رشد و ہدایت دا پیکر بن کے، حضرت سیدنا موسیٰ علی نبینا وعلیہ السلام آپ جس دور چ پیدا ہوئے تو اس وقت جو سپر پاور جو حکومت سی وہ سی فرعون دی۔ فرعون اتنا ظالم سی کہ جس نے بے گناہ کئی ہزار بچیاں نو قتل کیتا ہے اور قتل کروایا ہے۔ اسی طرح حضرت ابراہیم نبی علیہ السلام دے بارے کہ آپ نمرود مردود دے دور چ پیدا ہوئے، اور جدو آپ پیدا ہوئے آپ دے پیدا ہون تو پہلے اس دور دے اندر کوئی بندہ رب نو رب نہیں سی کہندا، اپنے پیدا کرنے والے دا ذکر نہیں سی کردے، کوئی بندہ رب نو رب نہیں سی کہندا، کیونکہ نمرود دا دور سی، نمرود بادشاہ سی، اس نے خدائی دا دعویٰ کر چھڑیا شیطان دے کہن تے، شیطان دے بہکاوے وچ آ کے اس نے کہا ویخ تیری حکومت کتھوں تک پروچ تیری کتھے، طاقت تیری کی ہے، تو اعلان کر دے کہ آج تو بعد لوگ تیرے کو آ کے جھکا کرن، تینوں آ کے سجدہ کیتا کرن، اور جو لوگ قریب تو لوگ جو آ کے تینوں سجدہ کرن گے وہ تک آ جان گے، جڑے نہیں آ سکتے اپنی شکل دے بت تیار کروا تے دور دراز لوگاں تقسیم کر دے، وہ اپنے اپنے علاقیاں میں چوک چوراہیاں میں نصب کر دیں تاکہ انہوں نے میرے شکل دے تیار کیتے ہوئے بتاں لوگ سجدہ کرن۔ اللہ تعالیٰ وحدہ لا شریک ہے، اندہ کوئی شریک نہیں ہے، اندہ کوئی ثانی نہیں ہے، لیس کمثلہ شیء فی الارض، کوئی شے دی مثل نہیں ہے۔ اللہ تعالیٰ نے جدو نمرود نے یہ منصوبہ بنایا کہ ہر طرف لوگ مینوں ہی آ کے سجدہ کرن، اس دور دے اندر جدو رب نو سجدہ نہیں سی کیتا جا رہا، بتاں دی پوجا کیتی جا رہی سی اور نمرود مردود نو سجدہ کیتا جا رہا سی، اللہ تعالیٰ نے اپنے جلیل القدر نبی نو دنیا تے بھیجن دا ارادہ کر لیا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ، اے روح زمین تے ابراہیم تو پہلے جو لوگ اس دور چ اس علاقے وچ آباد سن انہاں وچ کوئی رشد و ہدایت والا ہے نہیں سی کہ جڑا انہاں دی اصلاح کردا، برائی تو ہٹاندا، اچھائی والے پاسے لے کے آندا، لیکن اس دور دے اندر اللہ تعالیٰ نے اپنے جلیل القدر نبی نو دنیا تے بھیجا تاکہ اس جدو سارے لوگ فرعون نمرود نو سجدہ کر رہے سن، نمرودی پوجا کر رہے سن، اس دور چ ابراہیم آ کے جدو اپنے رب نو سجدہ کرے گا تو کتنا اچھا لگے گا۔ حضرت ابراہیم نبی آپ دے بارے مختلف محدثین نے اپنے اپنے علم دے عمل دے مطابق جو تفاسیر کیتی ہیں کہ آپ دے والد دا نام آزر، کئیاں نے لکھا ہے کہ آپ دا باپ دا نام آزر ہے، اہل سنت دا موقف ہے کہ آپ دے باپ دا نام آزر نہیں ہے، آپ دے باپ دا نام طارق ہے، جبکہ طارق مسلمان سے، آزر آپ دا چاچا ہے، اور یہ ایسا بندہ سی کہ خود بت بناندا بھی سی اور بتاں دی پوجا بھی کردا سی، اور جڑے بت بناندا سی ان دے بنائے بت شہر بابل دے اندر بڑی مہنگی قیمت چ ویچے بھی جاندے سن۔ کیسا دور سی، کیسا وہ زمانہ سی، کیسے وہ لوگ سن،
اپنے ہتھی اپنا خدا بنا کے اپنے ہتھی اپنے خدا نو بنا کے اندی پوجا اندی عبادت ہو رہی ہے اور اپنا پیٹ پالن دے واسطے خدا بنا کے تے ویچیا بھی جا رہا سی۔ اللہ تعالیٰ نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ اللہ نے ابراہیم علیہ السلام رشد و ہدایت پہ کر بنا کے بھیجا۔ کہ یاد رکھنا انبیاء دی زندگی عام انسان دی زندگی دی طرح نہیں ہوندی۔ تو اڈے میرے طرح زندگی انبیاء دی زندگی نہیں ہے۔ انبیاء دا روح زمین تے چلنا اٹھنا بیٹھنا کھانا پینا شادی بیاہ دیگر معاملات وہ تو اڈے میرے جیسے نہیں ہوندے۔ اللہ بلکہ قرآن پاک وچ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اللہ نے فرمایا دنیا والو میرے رسول دی زندگی تواڈے واسطے اسوہ حسنہ ہے۔ میرے نبی دی زندگی تواڈے واسطے اسوہ حسنہ ہے۔ میرے نبی دی پیروی کرو، میرے نبی دی اتباع کرو۔ مختلف کئی جگہ تے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ اپنے رب دی بھی فرما برداری کرو تے رسول اللہ دی بھی فرما برداری کرو۔ جو رب دے رسول دی فرما برداری اتباع کرے گا تابع داری کرے گا میرے نبی نے فرمایا وہی بندہ کامیاب ہوئے گا، وہ اپنی کامیاب منزل تے پہنچے گا۔ تو عزیزان گرامی قدر آزر آپ دا چاچا ہے، تارخ آپ دا باپ ہے۔ بعض محدثین نے یہ بھی لکھیا ہے کہ آپ جے پیدا نہیں سی ہوئے، پیدا ہونے تو پہلے نمرود نے ایک خواب ویکھیا ہے۔ خواب ویکھن تو بعد اتنا پریشان ہویا نجومیاں نو بلا کے کہندا کہ میں انج دا خواب ویکھیا دی تعبیر دسو۔ تعبیر دسی گی کہ تیرے ملک وچ ایک ایسا بچہ پیدا ہوئے گا جن دے ہتھوں تیری ہلاکت ہوئے گی اور تیرے ملک دی تیری حکومت دی تباہی بربادی دا وہ سامان ہوئے گا۔ اس وقت نمرود نے ایک محکمہ بنایا، شاید ہو سکتا کہ ان دی تباہ اج بھی ہو رہی ہو، میں نام نہیں لیندہ۔ محکمہ بنایا کہ بس جڑے شادی شدہ سن انہوں نے الگ کیتا جائے، میاں بیوی نو الگ کر دیو۔ جنہ دیاں شادیاں دے دن پہ چکے سن انہوں دیاں شادیاں رکوا دیتیاں گئیاں۔ جس عورت دے ہاں بچہ پیدا ہونے والا سی ان دے تے پابندی لگا دیتی کہ جو ہی بچہ پیدا ہوئے تے فوری طور تے قتل کر دیو۔ یہ خبر پورے علاقے جب ہر پاسے دور دراز تک پھیل گئی۔ نمرود نے یہ فکر لائق سی کہ اگر بچہ پیدا ہو گیا تو پھر میری ہلاکت کا سبب ہوئے گا۔ جس وقت حضرت ابراہیم علیہ السلام اپنے ماں دے شکم میں ہو گئے آئے نمرود اور نجومی پھر دوڑے، انہوں نے آکیا بادشاہ جی وہ بچہ دے ماں دے پیٹ چاہ گیا، ماں دے شکم میں چاہ گیا۔ نمرود نے کیا اے نجومیوں تو آڈا علم ایتھو تک ہے کہ بچہ ماں دے پیٹ چاہ گیا تسی دس رہے ہو، وہ ماں دسو جس ماں دے پیٹ چاہیا ہے۔ تھوڑی ہوئی بولو یہ تو تسی دس دے پہ ہو کہ بچہ ماں دے شکم میں چاہ چکا ہے، یہ بھی تو دسو نہ وہ کیڑی ماں جس دے شکم میں چاہیا ہے۔ سب نجومی کتاباں کھول کے بہ گئے پر اگے بے بس ہو گئے کہ کچھ نظر نہیں آندا۔ اللہ ارشاد فرماندا لیقضی اللہ امرا کان مفعولا، میں اپنا ابراہیم کھل کے چھڑنا یقضی اللہ ہندہ او جو اللہ نو منظور ہوئے۔ نمرود اپنا ٹیل لا رہا ہے کہ کوئی بچہ پیدا نہ ہوئے تے قتل کرو۔ نمرود اپنا زور لا رہا ہے کہ شادیاں رکوا دیتی ہیں گئیاں۔ نمرود زور لا رہا ہے کہ میاں بیوی نو الگ کر دیتا گیا۔ نمرود زور لگا رہا ہے کہ جو بچہ پیدا ہوئے فوری طور تے دوجہ سا نہ آئے تے قتل کر دیو۔ لیکن اللہ ارشاد فرماندا ہے پہ تو بھی سپر پاور لا کے طاقت لا کے ویخ پر سب تو وڈا طاقتاں والا تے میں اللہ نا ہونا تو او یہ جو مینوں منظور ہونا ہے لیقضی اللہ امرا کان مفعولا ہوندا او ہے جو اللہ نو جو اللہ دا امر ہوئے۔ اب یاد رکھنا بڑے پریشان ہو گئے کہ بچہ ماں دے شکم میں چاہ گیا تے کتاباں اتھوں تک پئیاں دس دیاں نے کہ ماں دے شکم میں چاہ گیا پر اگے کو نہیں دس دیاں پئیاں کہ کس ساؤ دے شکم میں چاہیا ہے۔ لیکن یاد رکھنا فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔
حضرت ابراہیم علیہ السلام دن گزرتے گئے، وقت قریب آ گیا پیدائش دا، حضرت تاریخ آپ دے باپ نے، اور یہ میں وضاحت کر دیا کہ آپ دے باپ مسلمان سن، آپ دا چاچا کافر سی۔ کئی لوگوں دا اتفاق نہیں، اختلاف ہے کہ آپ دا باپ آذر ہے، اہل سنت دا موقف ہے کہ آپ دا باپ طارق ہے، وہ مسلمان سی۔ اگر آپ دا باپ آذر لیا جائے گا تو پھر یہ سدھا اٹیک میرے نبی دی ذات تے آئے گا، کیونکہ میرے نبی نے فرمایا تو 1450 سال پہلے کہ میرا نور پاک پشتاں تے پاک رحماں وچ منتقل ہوندا ہویا حضرت عبداللہ دی پیشانی تک تے آمنہ دی شکم عطر تک پہنچا۔ اگر یہ حضور دا فرمان ہے، اگر آذر لاؤ گے تو آذر کافر ہے تے پاک نہیں ہے، تو میرے نبی دا نور پاک پشتوں وچوں آیا ہے۔ اب یہ قرآن پاک دی دوجی دلیل بھی سن لو، نماز تسی بھی پڑھ دیو، نماز میں بھی پڑھنا بلکہ پڑھانا بھی ہاں، تسی پڑھ دے بھی ہو۔ ہن بھی تھوڑی دیر تو بعد آپ نماز جمعہ پڑھنی ہے، عصر پڑھیں گے، پھر مغرب، پھر عشاء، پھر اگو فجر۔ اللہ توفیق صاحب نو دے آمین کہہ دیو۔ نماز ہر نمازی تشہد وچ بیٹھ کے دعا کردا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربا، جنوں آندا ہے وہ بولے ربنا، جے سارے نوں آندا تے پھر مکلاوا ملدا کون ہے؟ ربنا اغفر لی۔ تساں بھی پڑھ دیو، میں بھی پڑھنا، ہر مسلمان ہر کلمہ کو ہر نمازی نماز وچ پڑھ دے۔ تو ابراہیم نے یہ دعا منگی ربنا اغفر لی، اے اللہ میری بخشش کر دے، والی والدیہ اور میرے والدین دی۔ جبکہ اللہ تعالیٰ نے آکھیا پیارے نبی، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ نے اے پیارے نبی کسی مشرک دے واسطے دعا بخشش نہیں کرنے۔ قرآن کہندا ہے کہ ان المشرکین نجس، مشرک سب تو بڑا نجس ہے، پلیت ہے، اور پلیتی دی حالت مشرک ہون دی حالت اگر مر گیا تو ان دی بخشش نہیں ہوئے گی، اور ان دے واسطے تسی سالے ثواب دے بھویں قرآن خانیاں دے ڈھیر لا دے پھر بھی بخشش نہیں ہوئے گی۔ جدو کافر کفر دی حالت مرے تو بخشا کیویں جائے گا؟ بخشش دی ضمانت ہے کہ صرف لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے، مسلمان ہونا شرط ہے، اگے گناہگار ہے، سیاکار ہے، بدکار ہے، بد اعمال ہے، وہ دے اپنے فعل ہے۔ گناہگار ہونا الگ بات ہے، کافر ہونا پر کافر دی بخشش نہیں ہے، بخشش مسلمان دی ہے، بخشش مسلمان دی ہے۔ اگر ابراہیم دا پیو کافر سی تو ابراہیم نبی ہو کے پھر ایک کیوں آکھیا کہ یا اللہ بخش دے؟ خالی مولوی نہیں سی ہے، نبی سن۔ جس بندے نو سمجھ آندی پیو بندہ سبحان اللہ کہندا حقدار ہے تو ہے، خالی علامہ نہیں سن، مولوی نہیں سن، خطیب نہیں سن، پیر نہیں سن، نبی سن، بلکہ 40,000 نبیاں دے پیو سن۔ ابراہیم علیہ السلام 40,000 انبیاء دے باپ ہوندے شرف حاصل حضرت سیدنا ابراہیم نبی نو، اور انہاں نبیاں دے وچ نبیاں دے سلطان نبی، امام الانبیاء نبی، میرا نبی بھی شامل ہے جن دے بارے میں میرے محبوب دے دیوانے ہوں کہ قرآن دا حافظ ہوئے تے پیو دی بھی عزت ہوندی ہے، قرآن دے حافظ دی بھی لوگ عزت کر دیں، معاشرے وچ بھی، برادری، خاندان، قبیلے وچ بھی قرآن دا حافظ ہے۔ کیوں عزت ملی؟ کیونکہ ان دے سینے وچ اللہ دا، سارے بولو، ان دے سینے وچ اللہ دا۔ میرے نبی نے فرمایا قرآن دا حافظ اپنے خاندان دادکیاں تے نانکیاں وچ 10 افراد یا 10 خاندان دے لوکاں نو، او لوگ جنہاں اُتے جہنم واجب ہو چکی ہوئے گی، قرآن دا حافظ انہاں دی بخشش کروائے گا، سفارش کرے گا۔ اگرچہ قرآن دے حافظ دی سفارش دی وجہ دے نال خاندان دے لوگ جہنم وچ جنتی ہو جاؤ، قرآن دے حافظ دا مقام ہے تے پھر امام الانبیاء دا مقام تا خود اندازہ لگاؤ۔ کیا پھر قرآن دا حافظ اپنے خاندان دے وچ لوکاں دی بخشش کرواندا پہ جنہاں تے جہنم واجب ہو چکی ہے، تے دسو جو نبی اپنی امت دا رہ
गुनाहगार सही, आखिर फिर भी तेरे ही सही, पर गल बननी नहीं। हजरत आदम अलैहिस्सलाम आखन गे राबू इला गैर अगले को जावन गे, आखेगा नाना आज अगले को। सजना किस्सा मुख्तसर, हजरत मेरे आका दे कोल सारी कौम आएगी। जब हजरत ईसा नबी दे दरवाजे ते कौम जाएगी, हजरत ईसा नबी आखन गे हुण मैं तैनूं किसी होर दा बुआ नहीं विखांदा। और सजनों आ गया ओ यदुल्ला दे हत्था वाला, गोरे गोरे ते सोने मुखड़े वाला, आमना दा दुर्रे यतीम, हजरत सैयदना अब्दुल्ला बिन लखते जिगर ते नूरे नजर, ओ नबियां दा नबी जे, नबियां दा इमाम नबी। आज दे दरवाजे ते चले जाओ, गल बन जाएगी। जब कौन मेरे नबी दे बूहे ते आएगी तो मेरा नबी ये नहीं आखेगा अगले बूहे ते जाओ, क्योंकि मेरे नबी दा बुआ भी ते आखिरी बुआ होएगा। मेरा नबी फरमाएगा ओ गुनाहगार सियाकार आ गयो, मैं ते तुहाडा इंतजार पिया करना। मैं तुहाडा इंतजार, कौम चली जाएगी, सब सरकार दे दरवाजे ते खड़े हो जाएंगे। अब मेरा नबी की करेगा सुनाओ, उठाओ बुखारी, सही बुखारी विच मेरे नबी पाक सजदे विच सिर रख देंगे। हाँ जी, क्यों जी, सर सजदे रख देंगे। ते जदों सर सजदे जाएगा, हुण दसो दसो मेरे नबी उस वक्त हशर वाले दिन भी सजदा, सुभान अल्लाह, ते किन्ना दी खातर सजदा जेड़े आज चुप बैठे। हाँ जी, अच्छा सजदा करेंगे इतना तवील, इतना लंबा सजदा कि खुद खुदा फरमाएगा महबूबा सर चुक सजदे हो, गल कर जेड़ी करनी हो, होए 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 गल कर जेड़ी। मेरा नबी अर्ज करेगा या अल्लाह बंदे तेरे आए मेरे बूहे ते, हौली हौली बोलो। अच्छा चलो कुरान दी आयत पेश कर दिया। अल्लाह इरशाद फरमांदा पे वलौ अन्नहुम इज़ ज़लमू अनफुसहुम जाऊक, जदों अपनी जाना ते जुल्म कर लो तो फिर मेरे नबी दे बूहे ते, हौली हौली बोलो जो बैठे हो, ऐसा ही है ना जी। फिर मेरे नबी ते बूहे ते आ जाओ, मेरा नबी तुहाडी करेगा सिफारिश, फस्तगफिरुल्लाह वास्तगफर लहुमुर रसूल, मेरा रसूल तुहाडी सिफारिश करेगा, फिर जाके तुहाडी बख्शिश होगी। मैं पूछना दिल ते हाथ रख, ओ सियाने आख दिन सच सच दस, हशर वाले दिन मेरे नबी ने सजदा करना है ते फिर गल करनी है तुहाडी ते मेरी। अल्लाह फरमाया महबूबा मैं तेनू राजी करांगा, सूरह वद्दुहा खोलो। चलो सारी नहीं पढ़ सकते, एक आयत जरूर पढ़ लेना, वाला सौफा युतीका रब्बुका फतरदा, महबूबा असा तेनू राजी करांगे, हौली हौली बोलो, प्यारे महबूब असी तेनू राजी करांगे, असी तेनू खुश करांगे, राजी करांगे, खुश करांगे। अच्छा मैं छोटा जा मौलवी होने के नाते इतनी अर्ज करांगा कि नबी पाक को सहाबा पूछया सोने जो रब जो तुहानू राजी करेगा तो फिर कदों तक राजी नहीं होवोगे, तो कदों कित्थे जाके होवोगे। मेरे आका ने फरमाया जब तक मेरा एक उम्मती भी जहन्नम में रह गया उस वक्त तक नहीं होवांगा जब उन गढ़ की जन्नत नहीं। वाह वाह वाह, रब नहीं आखेगा महबूबा इंदियां ते नमाज़ां पूरियां कोई नहीं, इंदे ते जिंदगी दे रोजे पूरे कोई नहीं। सोने इनू माल दौलत दिता सी, इन्हें हज कोई नहीं कीता, इन्हें यतीमां दा देखभाल नहीं कीती, लेकिन मेरे आका फरमाया जिंदे दिल दे विच राई दे दाने जिन्ना भी प्यार मेरा होएगा मैं उस वक्त तक जन्नत च नहीं जावांगा जब तक ओनू नाल लेके न जावां, जब तक ओनू नाल लेके। कुरान कहता है वाला कद आतैना इब्राहीम रुश्दहू के ऐसा मैं गल पे करदा सा कि बगैर वसीले तो तसे दुनिया ते भी नहीं आए,
بغیر وسیلے تو اسا دنیا تو بھی نہیں جانا، اور گل مکدی چ مقام بغیر وسیلے تو اسا جنت چ بھی نہیں جا سکتے، اور یہ بولو بغیر سرکار دے وسیلے تو بغیر اسا جنت چ بھی نہیں جانا، جے جنت بھی لبنی ہے تے حضور دے وسیلے دا صدقہ لبنی ہے، جنت لبنی ہے تے حضور دے وسیلے دا صدقہ لبنی ہے۔ اچھا یار گل سنو، حدیث پاک سچی تے سچی ہے، میرے آقا پاک نے فرمایا کچھ قیامت والے دن نمازی بھی ایسے ہون گے کہ جنہ دی نماز قیامت والے دن کاپڑے کپڑے وچ لپیٹ کے انہاں دے منہ تے ماری جائے گی۔ ہاں جی نمازی کچھ ایسے نمازی ہون گے جنہ دی نماز کالے کپڑے وچ ولیٹ کے منہ تے پھاڑ اپنی نماز تے لے جا کسی اور کو بخشوا، کو اور ہوئے گا بخشن والا؟ نہیں ہوئے گا۔ وہ کیڑے ہون گے جنہ جناح دی نماز انج کر کے پڑھی ہوئے گی بس ہاتھ بنے رکوع سجود چھتی چھتی دعا منگی تھی امام اج جوں ہی سلام پھیرے ہے صاف بھی ہے کہ دوجے پاسے مکمل سلام نہیں ہوندا تو جناب اور پیچھے جا کے اپنی وکری نیتی کھڑوتے ہوندے نے بہتے جڑے جنہاں کو مصروفیات زیادہ ہوندی ہے۔ میرے آقا نے فرمایا کہ نماز منہ تے ماری جائے گی۔ قرآن اٹھا لو فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، بس خرابی ہے انہاں نمازیاں دی، یہ قرآن ہے۔ نماز منہ تے ماری جائے گی، مسیتے کھلوتا ویڈیو ریکارڈ ہوندی پئی ہے، قرآن ہاتھ تے چوک کے گل پہ کرنا، نماز منہ تے ماری جائے گی، جہو جی پڑھی ہوئے گی اوہو جی منہ تے ماری جائے گی۔ پر پاویں تسی سون کے جاگ کے بہ کے ایویں ہی نبی تے درود پڑھ لو گے نا، درود منہ تے نہیں ماریا جائے گا۔ کیوں جی کیوں حاجی صاحب کلیجہ ٹھرے ہے کوئی نہ؟ درود منہ تے نہیں ماریا جائے گا۔ اللہ فرمائے گا محبوبہ یہ پڑھیا تے گیا میں منہ تے نہیں مار سکتا ہے۔ درود قبول ہوئے گا، اور جس طرح ایک باری بھی پڑھیا قبول ہو گیا وہ پاندہ کی میں جہنم میں جائے گا جی، جن دا درود پڑھیا قبول ہو گیا ہے۔ اس واسطے جدو دل کرے بلکہ دل نو اس پاسے لاؤ، دل دا دل بناؤ۔ ہاں جی دل دا بھی دل ہوندا نا جی، کاش کہ ایک سینے وچ دل دو ہوندے، ایک دل وچ دنیا داراں دی محبت ہوندی تے ایک وچ دنیا بنان والے دی ہوندی۔ رب آکھے اے شرک بھی میں نہیں کرنا کہ ایک سینے وچ دو رکھ کے یادی بھی محبت پاواں تے دنیا داراں دی بھی پاواں۔ دل ایک رکھیا رب نے، اس واسطے یار بھی اس نے ایک ہی بنایا ہے جس دا نام آمنہ دا لال بنا رکھیا۔ جن دے سینے وچ میرے نبی دی محبت ہے پھر دنیا دی محبت دے آ نہیں سکتے، اور جن دا سینہ نبی دی محبت نہ پور ہو چکا ہے نا، میں مثال دین لگا اتھے گلاس پیا ہے، آ گلاس پانی دا جو بھریا ہے اندے وچ اور پاؤ تو ڈلنا ہی ہے نا۔ جو دل جی حضور دی محبت نہ بھریا جائے تو کسی اور دی محبت آوے گی آپ پہ نکل جائے گی۔ محبت پیدا کرو بس۔ عزیزان گرامی قدر کہ حضور دی محبت رکھو اپنے دلاں وچ۔ یاد رکھنا میرے محبوب دیوانوں، قسم با خدا قسمیاں گل پہ کرنا، حضور دی محبت تو بغیر واس نہیں ہو چلنا، حضور دی محبت تو بغیر کوئی چارہ نہیں چلنا، نہ نماز نہ روزہ نہ حج نہ زکوٰۃ، کوئی نیکی بھی اس وقت تک قبول نہیں ہوئے گی جب تک حضور دی محبت نہیں ہوئے گی۔ جس رسول دے واسطے کائنات نو بنایا گیا، کائنات نو سجایا گیا، ویکھو کیسی گل ہے، آسمان بنایا کہ ستارے نال سجا چھڈیا سو، جی زمین بنائی سی تو شجر و حجر تے پہاڑا نہ سجا چھڈی سو۔ تو رب فرمایا اے پیارے محبوب میرا تیرنا وعدہ ہے، والا سوف یعطیک ربک فترضی، میں تینوں راضی رکھاں گا۔ اب سنیے میں عرض پیا کردا سا کہ جڑے بھی نبی دنیا تے آئے نے وہ رشد و ہدایت دا پیکر بن کے آئے نے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے دوسرے مقام تے فرمایا وَلَقَدِ اسْتَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ۔ اللہ ارشاد فرماندا پہ کہ اساں حضرت ابراہیم علیہ السلام نو وَلَقَدِ اسْتَفَيْنَا فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ، اساں دنیا تے بھی اس دی رہبری رشد و ہدایت، وَإِنَّهُ فِي الْآخِرَةِ آخرت دے اندر بھی لَمِنَ الصَّالِحِينَ، اللہ فرمایا کہ آخرت وچ میں انہوں اپنے صالحین دے وچ اٹھاواں گا۔ یہ تے ابراہیم علیہ السلام نے۔ حضرت یوسف علیہ السلام نے دعا منگی توفانی مسلما والحقنی بالصالحین، یا اللہ مینو موت دیویں تو ادوں جدو میں مسلمان ہواں، توفانی مسلما، مینو موت مسلمان ہون دے نال مسلمانی دی حالت چاہے،
اور وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ جدو قیامت والے دن اٹھاویں تے اپنے صالحین دے وچ اٹھاویں. اچھا توجہ, صالحین دا کیوں آکھیا جبکہ آپ نبی بھی نے, نبی نے نا, صاحب نبی نے حضرت یوسف علیہ السلام, پھر کیوں دعا منگی کہ وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ مینوں نیک صالحین دے وچ اٹھانا, انہاں دے گروہ وچ شامل. حضرت یوسف علیہ السلام آپ جان دے قیامت تک نماز دے وچ السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ, قیامت تک نماز دے وچ صالحین تے دعا سلام ہوندی رہے گی تے میں نے صالحین وچ اٹھاویں تک میرے تے سلاماں دی بہار آ دے, میرے تے بھی سلام دی بہار. حضرت ابراہیم علیہ السلام نے آئے دنیا تے اپنا تعارف کرایا, کی کرایا آپ سنیے قرآن مجید. ابراہیم علیہ السلام نے تعارف کیا الذی خلقنی فہو یہدین, جبکہ قرآن جو کہہ چکا کہ رشد و ہدایت دا پیکر بن کے, لیکن اپنا تعارف کران دے آیا ابراہیم علیہ السلام نے کہ الذی خلقنی فہو یہدین, جس نے مینوں پیدا کیتا ہے انہیں مینوں ہدایت بھی دیتی ہے. خلقنی جس نے مینوں خلق کیتا ہے, تخلیق کیتا ہے, پیدا کیتا ہے, فہو یہدین اس نے مینوں ہدایت بھی, بولو بولو سارے بولو, اس نے مینوں ہدایت بھی دیتی. اگے ابراہیم علیہ السلام نے آکھیا کہ والذی ہوا یطعمنی ویسقین, کہ او مینوں کھلاندا بھی ہے تے پلاندا بھی, ہوا یطعمنی ویسقین, مینوں کھلاندا بھی ہے تے مینوں پلاندا بھی. اب جملے والے دھیان کریں, میں تقریر ختم کرن لگا. آکھیا کہ جن نے مینوں پیدا کیتا او مینوں ہدایت بھی دیندا ہے. الذی خلقنی فہو یہدین, جن نے پیدا کیتا ہدایت بھی مینوں او دے رہا ہے. اگے فرمایا کہ جس نے مینوں پیدا کیتا وہ مینوں کھلاندا بھی ہے, ہوا یطعمنی ویسقین, کہ وہ پلاندا بھی ہے. ایسے ہی ہے. اگے آکھیا کہ الذی یمیتنی ثم یحیین, جڑا مینوں موت بھی دے گا تے زندہ بھی کرے گا. پیدا کرنے والا بھی اللہ تے ہدایت دینے والا بھی اللہ, کھلان والا بھی اللہ تے پلان والا بھی, بولیو بولیو, کھلان والا بھی اللہ تے پلان والا بھی, موت دینے والا بھی اللہ تے زندہ. اچھا ایتھے بھی ابراہیم دا حق بندا سی نا قبلہ کہ اے اللہ دی بارگاہ عرض کردا, دنیا داراں دے سامنے تعارف کراندا, اے کردا جڑی پہلیاں گلاں کردا پیدا کیتا اونے تے ہدایت دتی ہے, اونے مینوں کھلاندا بھی او تے پلاندا بھی او, مینوں زندگی بھی انہوں دیتی تے موت بھی ایویں نا, زندہ بھی او کرے گا. اگے اے جتھوں آگے کہ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ, کہ جدوں میں بیمار ہوں, اے نہیں آکھیا کہ جدوں رب بیمار کرے گا. ہن سمجھ آ گئی. اے نہیں آکھیا کہ جدوں رب بھی بیمار کرے گا شفا بھی مینوں, بلکہ آکھیا جدوں میں بیمار ہوں تے شفا میرا رب دیندا ہے. جدوں میں بیمار ہوں تے شفا میرا. قرآن آدھا پیانا سابق من حسنت فمن اللہ, جدو انسان نیکی کردہ تے سمجھ لو کہ اے اللہ والو ہوئی. وما سابق من سیئات فمن نفسک, جدو انسان گناہ کرے تو وہ اے نہ آکھے کہ گناہ بھی اللہ والو ہے, بلکہ اپنے نفس, فمن نفسک, گناہ اپنے والے تو نیکی رب والے, گناہ اپنے والے تے نیکی. حضرت موسیٰ کلیم اللہ بیمار ہو گئے, یہ روح البیان شریف علامہ اسماعیل حقی نے لکھا واقعہ. موسیٰ کلیم اللہ بیمار ہو گئے تے سب تو پہلے جڑی بیماری موسیٰ نبی نو لگی ہے وہ سر دی پیڑ دی لگی سی. کیڑی بولو تے صحیح کو, اگر حکیم بیٹھا تے معاف کریا ہے. سر دی درد دی سب تو پہلے بیماری موسیٰ کلیم اللہ نو لگی. اور یاد رکھنا انبیاء بیمار بھی ہوئے نے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرماندی نے سب تو زیادہ لوکاں نالوں انساناں نالوں اگر کسی نے تیز بخار ہوندا سی تو وہ ساڈی سرکار مدینہ دے تاجدار بخار تیز ہوندا سی. لیکن اتنا تیز بخار ہونے دے باوجود بھی میرے نبی نے کدے رب دی بارگاہ شکوہ نہیں سی کدے کیتا. ایتھے تے 4 دن بندہ منجی پا مل لوے تے لوکی پھر پتہ کی آندے, یا اللہ انہوں تو موت دے دے, چھٹکارا دے دے. ہیں جی کیوں حاجی صاحب ہاں دن کے نہیں آندے, او آ منجی تے پیا 4 دن اکن تو بعد کہندا یا اللہ ہن اندے نال تے مینوں موت دے دے, کیوں تسیے دے دے کے پہ مارنا ہے. اے گلاں قسم خدا دی نہ کناں نال سنن نوں ملیاں نے. لیکن مسیتے کھلوتا وعدہ پیا کرنا انج دی کسی نوں بد دعا بھی نہیں دینی چاہیے, اور انج دی دعا بھی نہیں کرنی چاہیے
یہ دنیا دی اوکھا ویلا ویکھ کے تسی اون دے واسطے دعا پہ کردے ہو یا اللہ انہوں موت دے دے کہ یہ دنیا دی چھٹکارے تو چھٹ جائے. یہ دنیا تو چھڑا رہے تو قبر حشر تو کنے چھڑانا کہ پھنس گیا تھا. بلکہ دعا یہ دیو یا اللہ دی دنیا بھی بہتر کر دے تو قبر حشر بھی بہتر کر دے. موسیٰ علیہ السلام دے سر نو درد ہویا عرض کی تھی یا اللہ سر نو پیڑ چڑھ گئی ہے جے تینوں چھاڑ کے کسی اور کو جاواں تو پھر تو آکھیں گا ہوئے نبی تے جا کر نہیں تسی سبحان اللہ نہیں نا میں نے ادو یقین ہو جاندہ جدو تسی سبحان اللہ کہندے تو میں پتہ لگ گال دنوں چنگی لگی ہے جیڑی گال تے تسی چپ رہندے ہو تو پھر میرے دل وچ ڈاؤٹ پیدا ہوندا لگدا جویں یہ گل نینو چنگی نہیں لگی. اچھا گل سنو کسی نو درد ہویا عرض کیتی یا اللہ جے تینوں چھڑ کے علاج کسی اور کول کرواواں تو آکھیں گا ہمیں میرا نبی تے جاویں کسی اور کول اے گل چنگی نہیں. یا اللہ سر نو پیڑ چڑھ گئی ہے تیندا علاج اللہ سونے فرمایا علامہ اسماعیل حقی لکھیا ہے اللہ سونے نے فرمایا فلاں پہاڑی تے چڑھ جا چوٹی ہوتی ایک بوٹی ہے بوٹی انہوں توڑ کے لیا انہوں رگڑا مار ان دی دوائی تیار کر کے کھا تو بالکل ٹھیک ہو جائیں گا. حضرت موسیٰ علیہ السلام پہاڑ تے چڑھے بوٹی توڑی لیاندی انہوں رگڑا انہوں دوائی بنائی دوائی بناون تو بعد جویں رب آکھیا اوویں کھادی تے ٹھیک ہو گئے. جویں رب آکھیا اوویں کھادی تے حاجی صاحب ٹھیک ہو گئے. کچھ دن پے تے پھر چڑھ گئی. پھر جدو سر نو تکلیف ہوئی پھر رب نو پوچھیا بھی نہیں چپ کر کے پہاڑ تے چڑھے بوٹی لیاواں جویں پہلے بنائی اوویں بناواں جویں پہلے کھادی اوویں کھاواں پہاڑ بھی ہو بوٹی بھی او تے جویں پہلے بنائی بھی اوویں جویں پہلے کھادی بھی اوویں پر درد نہیں گیا درد تکلیف نہیں گئی درد اوویں رہیا. پھر کھان تو بعد آکھیا یا اللہ پہاڑ بھی ہو سی بوٹی بھی ہو سی تے بنائی بھی ہوویں تے کھادی بھی ہوویں سر دی پیڑ نہیں گئی. اللہ سونے آکھیا پہلے میں گلیا ہن آدھی مرضی نال گئے پہلے میں میرے گلیاں گئے نا تو رب اگر جی بوٹی نہ بھی کھواندا تو رب کہندا چل موسیٰ تیرے سروں درد ہویا تو مینوں آکھیا تو میں مہربانی کیتی شفا دے چھڈی. رب دے سکدا سی نا تے پھر بوٹی دا وسیلہ کیوں پایا سو ہولی ہولی بولو ہن سمجھ آئی ہے کیوں حاجی صاحب سانو سمجھ ادوں آندی جدوں تیر سینیوں پار ہو جاندا ہے بوٹی دا وسیلہ پھر درد گئی سجنا بغیر بوٹی دے وسیلے تو موسیٰ دے سر دی پیڑ نہیں گئی ہے. حضرت ایوب علیہ السلام بیمار ہوئے اینا بیمار ہوئے کہ جسم سارا اگلی گل تسی جان دے ہو تو دعا منگی یا اللہ ایک دل رہن دے تے ایک زبان رہن دے. انہیں پوچھیا دل زبان کیوں پہ سلامت منگنا عرض کی سونے دل چ تیری یاد رہے زبان چ تیرا نام رہے بس حضرت ویسے کرنے کو ایک بندہ آگے تینوں بیلی بناونا انہیں آکھا میرے کو اتنا ٹائم ہی نہیں ہے گا کسی ویلے بندے نوں بل لب انہیں آکھا قادرآباد تو ہوئے گا کوئی اتنے ہے علاقہ کرن دا قادرآباد ہوندا تو ویلے کئی بازار جناب جی آ رہے ہیں جا رہے ہیں پچھلے ٹائم شام بات ہے وہ قادرآباد لنگنا اوکھا ہویا ہوندا ہے قادرآباد تو ہے نہیں تو قبلہ مہربانی کرو میری چاہتے میں تنوں بیلی بناواں. آپ نے فرمایا میرے کو اتنا ٹائم ہی نہیں کہ میں تنوں بیلی بناواں. انہیں ہاتھ بننے انہیں کہ میری دل دی چنتا ہے کہ میں تنوں بیلی بنانا چاہنا. آپ نے فرمایا اچھا پھر تو میرا بیلی بننا چاہنا پھر میں نے کسی کاغذ دے ٹکڑے تے لکھ کے دے دے کیونکہ بیلی واسطے کام ہوندا اے کہ پھر بیلی نے گپ شپ لائے کیوں جی گل بات کرے حال و احوال پوچھے دسے خیریت دریافت کرے یہ چیزاں تو اس واسطے بیلیاں کو پوچھنیاں دسیاں جاندیاں تو میرے کو اتنا ٹائم کو نہیں ہے گا جے تو لازمی ضد پہ کرنا تو پھر میں نے کاغذ دے ٹکڑے تے لکھ کے دے دے کہ جنی دیر تک تو میرے نال گل کردا رہے گا انی دیر میں موت نہیں آئے گی پھر میں تن بیلی بنا دینا. انہیں آکھا جی لکھ تے کہ میں دے نہیں سکدا. آپ نے فرمایا جی لکھ کے دے نہیں سکدا پھر میں مرن تے اپنے یار دے نا تے دے نہ پھر جی تو لکھ کے نہیں دے سکتا پھر میں مرن تے دینا اپنے یار دے نا تے. میری دعا ہے کہ اللہ تعالیٰ اس مسجد نو آباد رکھی اس مسجد نمازیاں دی اللہ تبارک و تعالیٰ خیر فرمائے اہل علاقہ اہل محلہ پورے پاکستان دی خیر فرمائے. میرے محبوب دے دیوانے ہو شمع رسالت دے پروانے ہو. میرے آقا کریم نے فرمایا جو قربانی کر سکتا ہے قربانی دا بہت بڑا ثواب ہے بہت زیادہ ثواب ہے. جو نہیں استطاعت رکھدا نہیں کر سکتا وہ چاند چڑھن تو پہلے اپنی حجامت بنوا لوے عید دی نماز تو بعد پھر حجامت کروا لوے انہوں بھی اتنا ہی ثواب لب جائے گا جنہ قربانی کرنا.
ਉਹਨਾਂ ਸਵਾਬ ਲੱਭਣਾ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਜਿੰਨਾ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਲੱਭਣਾ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਕੁਰਬਾਨੀ ਕਰੇਗਾ ਉਹਦੇ ਤੇ ਫਿਰ ਵਾਰੇ ਨਿਆਰੇ ਹੀ ਹੈ ਨਾ। ਜਿਹੜਾ ਜਾਨਵਰ ਕਰੇਗਾ, ਜਾਨਵਰ ਦੀ ਜਿਸਮ ਤੇ ਜਿੰਨੇ ਵਾਲ ਹੋਣਗੇ ہر وال دے بدلے اللہ اس قربانی کرنے والے درجات بلند فرمائے گا۔ میری دعا ہے کہ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔